ہلیت الاولیاء اندروں مصنف عبدالرزاق اندروں سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ دا ایک واقعہ سنانا چاہنا. شیخ محترم نے جڑی حدیث پڑھی ہے نا، لا تغضب لا تغضب، اس زندگی اندر کامیابی دا سب تو بڑا راز ہے. جماعتی زندگی اندر، تنظیمی زندگی اندر، دعوتی زندگی اندر، میں کہنا ادھے نالوں زیادہ زرعی اصول اور ادھے نالوں بڑا روشنی دا مینار کوئی ہو ہی نہیں سکتا. حضرت ابو درداء گزر رہے سن، توجہ کریو میں گل سمجھاواں. ایک بندہ سی، انہوں لوگاں نے نہ گھیرا پایا. فکانوا یسبونہ، جے دے منہ جو آوے انہوں کہی جائے. ایتھے بھی کسی کو وعدہ گھاٹا ہو جائے ایماندار دسو، جے دے منہ جو آندا ہے کہندا کہ نہیں؟ وہ بھی بولدا جڑا کدی بولیا ہن تے بولو نا. وہ بھی تبصرے کردا جنہیں کدی نہ زبان کھولی ہوئے تے جو دے منہ آندا ہے کہندا ہے. حضرت فرماندے نے کو کی ہویا ہے؟ آندے نے کو گناہ ہویا ہے. تے فرمایا پھر گالاں کیوں کڈدے ہو، بد دعاواں کیوں دیندے ہو؟ ارائیتم لو کان فی قلیب اوا مستخرجی. ایک مینوں گل دسو، دھیان کریو بھائی، ایک مینوں گل دسو، جنوں بد دعاواں پہ دیندے ہو، اگر یہ بندہ پانی دے کھوہ چ ڈگا ہوئے تے رسا پا کے باہر کڈو گے، بازو پا کے باہر کڈو گے، آپ اندر جا کے باہر کڈو گے، یا کنڈے تے کھلو کے انہوں گالاں کڈو گے تے بد دعاواں دو گے؟ کہنے لگے حضرت اگر یہ پانی دے کھوہ ڈگا ہوئے گا تے رسا پا کے باہر کڈاں گے، یا کوئی بازو اندر پا کے باہر کڈاں گے، یا آپ اتر کے باہر کڈاں گے. تے حضرت ابو درداء فرماندے نے تہاڈی عقل تے پردہ کیوں پہ گیا ہے؟ وہ پانی دے کھوہ چ ڈگ پوے تے کنڈے تے کھلو کے بد دعاواں نہیں دیندے. یہ تے او دے نالوں زیادہ خطرناک کھوہ گناہاں دے کھوہ چ ڈگا پیا تے کنڈے تے کھلو کے ہور بد دعاواں دیندے ہو، ہور اینوں زیادہ ڈبکیاں دیندے جے، ہور اینوں برباد کر دے جے، اور مرے نو کی مار دے ہو؟ وہ تے اگے ہی اپنے رب تو ٹوٹا ہے، اور گالاں کڈ کے بد دعاواں دے کے تسی چاہندے کی ہو؟ حضرت نے جڑا جملہ بولے ہے نا، اوئے ہوئے، فلا تسبوا اخاکم واحمدوا اللہ علی ما آفاکم. اپنی نیکیاں تے تکبر کر کے ڈے منہ نہ کھولو، اس اللہ دا شکر ادا کرو جس اللہ نے تانوں اس گناہ دے چھٹیاں تو بچا لیا جڑے گناہ دے چھٹے اس بندے تے پہ گئے نے. وَقُلْ لَهُمْ فِي أَنفُسِهِمْ قَوْلًا بَلِيغًا.